السلام علیکم، کی حال ہے؟ ٹھیک ہو؟ امید کردا سارے بھرا فٹ ہونے ہو۔ اج حاضر ہوئے آں جناب تہاڈے واسطے نویں دوہڑے لے کے، تے ویڈیو نوں شیئر کرنا نہیں بھلنا۔ تے دوہڑا سن کے کہ ساڈی ریس نہ کر، ساڈے جیون دا عثمان انداز اے وکھرا۔ او توں ممی ڈیڈی، اسی جٹ جیہے بندے، ساڈے لائق نہیں تیرا نکھرا۔ ساڈی جان جائیداد اے سجناں دی، نالے خون دا ہک ہک قطرہ۔ ساڈا شوق اے اوتھے پیر رکھنا، جتھے ہووے خوف تے خطرہ۔ کہ ہک تیرا شرم اے سہراب دی، ایڈا ڈھٹھ ہویا بالکل نہ میں۔ کسے رانی خان دا ڈر نہیں مینوں، رکھدا خوف خدا میں۔ بھلا سوچ تاں سہی عثمان دا چن، کیڈی جرنا یار سزا میں۔ تیری وجہ توں دو ٹکے بندیاں دا پیا کردا ڈھیر حیا میں۔ کٹھیالہ شیخاں دا، جس ویلے دل لیا بوہا کھلا درویشاں دا۔ کہ جیہڑی لگیاں پگ نوں پے جاوے، اس چھاں نوں ساڑنا پوندا ہے۔ تن کجن کجا پھاہ بنن نوں آوے، جھگا لازمی پاڑنا پوندا ہے۔ چپ رہیاں رہن نہ کوئی دیوے، حال عثمان وگاڑنا پوندا ہے۔ جیڈا چک کے رکھیے تلیاں تے، ہووے ہلکا مارنا پوندا ہے۔ تے ڈھاندا شجر نہیں قطعاً طوفاناں توں، جے شجر دا ڈونگھا تل ہووے۔ دینہہ رات اسے دی راکھی ہوندی، جیہڑا لوڑ توں قیمتی پھل ہووے۔ گل اج دی اج میں کر چلیاں، مر کی پتہ جانا کل ہووے۔ اللہ پاک شریک وی اوہنوں دیندا، جیہدے وچ عثمان کوئی گل ہووے۔ اچھا، ویڈیو پسند آوے، ویڈیو نوں شیئر لازمی کرنا ہے تے کمنٹ مار کے دسنا کیہڑے کیہڑے ضلعے توں۔ لو you ہو گیا۔